المؤمنين حرج في ازواج ادعيائهم مومنانو بنی تنگیرا نشی بیانو دی متبنگانو کی جاہلیت کی دار سمو سکم سرے بے کم الگ بے زوائے جوڑ کو اب حقیقتاً زوائے ہو دیاغ بی بی سرا نکاح ندا جائز اب میرا سنی اللہ جل جلالو دا دی جاہلیت رسم ختم کو سمتبنہ سسویتو بنی ونی ویشی دا حقیقتاً زوئی ندا حضرت زید رضی اللہ عنہ غلام ہو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آزاد کو گئے کو سویتو بنی ولو خلقوں پر پیگن ڈکا والا سو اوگو رہے دے خپل زوی بی بی نکاو کا اللہ رسم خپل حبیب بنے مات کو صدا حقیقتاً زوائے ندا دا زید ابن محمد ندا بلکہ دا زید ابن حارثہ دا حقیقتاً زوائے ندا ما کان محمد ابا احد من رجالکم محمد ندا پلار دے یو دے سڑیو دے تاسو دے زید پلار ندا سڑیو پلار ندا رجال دے رجل جمع دا دا اگی انسان تے آئی تجاوز من حد الصغر الى حد الكبر ساموشت ستر دے علاقانو پلار دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحقیق دادا سو حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے بچیو حضرت قاسم حضرت عبداللہ او حضرت ابراہیم حضور صلی اللہ علیہ وسلم اولاد مبارک دا طول میں حضرت خدیجت الکبرى رضی اللہ عنہ دا حضرت قاسم حضرت عبداللہ حضرت زینب حضرت رقیہ حضرت ام کلثوم حضرت فاطمۃ الزہرا رضی اللہ عنہم وعنہن اجمعین البتہ حضرت ابراہیم آدھے حضرت ماریانو نو اللہ یہی سے امام محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم دادے سڑے پلار ندا دادے زید پلار ندا زید ازوائی ندا اگر بی بی دتا جائز دا ماں کو نکاح سرویر کا لیکن سیچا پلار ندا شباب محمد عربی نام و نشان نوی بیا اولاد وی نوی اللہ چیئی ولیکن رسول اللہ وخاتم النبیین لیکن دے اللہ رسول دا وخاتم النبیین دا آخری نبی دا ادب دم اولاد وی صاحب امتحان وی مشرق و مغرب نبو آواز وی چتیجی اشہد ان محمد رسول اللہ ننمت دنیا تا گو رئی مشرق نوانیسا مغرب پوری شمال نوانیسا جنوب پوری شاید 24 گھنٹوں کے بعد سے وقت کم ہوئی سو محمد عربی صلی اللہ علیہ وسلم ذکر مبارک نکیری 10 سات بنوی مدارسوں کی محدثین لگیا دی 24 گھنٹے لگیا دی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو کیا درود شریف یائی ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاةً کہ مت پرے دے وہ اگر انسان ماتا دیر نزدیوی سوک سمابندی درود دیر یائی وہ درود سوک دیر یائی محدثین دیر یائی زکت ار وقتی درسی حدیث کے بل میں بھی قال قال نبی صلی اللہ علیہ وسلم دے علم حدیث فضیلت دے پرا دا کفیدہ ار وقتی درود شریف